یا او اللہم صلی اللہ بیٹھو سیدنا و مولانا محمد تھوڑے جی لو جی یار سبحان اللہ تے پیرامہ جدی کر چھڑو ماں حسین تو نمبر رنگ لائے پیر کیسر ساجی میں تے میرے سوزی تسی تے رل کے آؤ محمد تے محمد دیال تے درود پڑھئے تے گل کیڑی پیادا اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا سر جی کو طبیعت لگی ہے میں بسم اللہ کر جی ماں حسین تو نمبر رنگ آؤ جی بسم اللہ کریے ماں حسین تو نمبر رنگ لاوے جی پیر سید مخدوم الملک جناب سید سرفراز حسین صاحب آگئے برادر جی وقار ذاکری دنیا دا خوبصورت نام بڑے زور آلے ذاکر جناب ذل حسنین صاحب مالکین عزت رزق بخت اقبال جزا و فرم آؤ باؤ جی پہلا قصیدہ تسی میرا نہیں سنے تو ان میں ان پورا سنا کے تے پھر اٹھن دینا جی دعا فرمایا جے آؤ جی محمد تے محمد دیال تے رل کے درود پڑھئے تے گل کیڑی پیادا اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا آج دعا محمد اللہم او اللہ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے اصحاب آج لائیو شیر پدرانا پڑھن لگے دو قسم خدا دی ونڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے او جیڑا خون ہائی او لڑ دریا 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 جیڑا یار ہے او تن کر گئے اللہ شاباش شاباش بسم اللہ کریں میں صدقے جاؤں بسم اللہ کریں جی لو جی کاظمی تے شرازی سیدان دا میرے گھر میں یہ جو رزق کی فراوانی ہے زہرا آپ کے بچوں کی مہربانی ہے اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ باجی یہ جڑے تسی ہاتھ اونچے کیتے ہیں جی میں پھر پڑھ دینا میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے کچھ لوگ میدان عرب دے وچ گھی گھی کر گئے کھنڈ کھنڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے اصحاب تے آل چ فرق مہربانی چرائی صاحب مہربانی کاظمی صاحب دی ونڈ کر گئے اصحاب تے آل چ فرق بڑا میں کو قسم خدا دی ونڈ کر گئے او جیڑا خون ہائی او لڑ دریا جیڑا خون ہائی او لڑ دریا جیڑا خون ہائی او لڑ دریا
شکریہ بہت نواز جی میں صدقے جاواں جی تساں جی او تواڈے بچے جی اے جڑے تواڈے ہاتھ کھلے ہوئے اے جنہاں تسی ہاتھ بلند کیتے انہاں ہاتھاں ویکھ کے میں نے ایک منظر یاد آ گیا او بھی میں لائیو ٹیلی کاسٹ کرن لگا سر چوزن بیدار کرو تے گل کھڑی پیادا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی اے سروال جاج شاہ جی تواڈے بزرگاں درجات بلند ہون غدیر دوازے آئے وچ کوئی کند نہ کوئی اولائے میدان غدیر دوازے آئے اوے رڑے رٹے چٹے نہیں دی گالے میدان غدیر دوازے آئے وچ کوئی کند نہ کوئی اولائے اے حکم جلے بزبان نبی میرے بادوں حیدر مولا اے حکم نبی بزبان نبی میرے بادوں حیدر مولا بڑی مہربانی جی غازی چون بٹے رنگ لاوے لو جی میرا وقت ہو گیا تمام میں ایک سطر اور پڑھ کے ٹکڑا ماتم دا جی پڑھی گئے شعر ہے رسول دی حدیث رسول پڑھی عربی زبان میں پنجابی پڑھا لگا 110 کلو کے سر چوزن بیدار کرو تے گل کیڑی پیادا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا انکل جی محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اے والی ملک عرب دائے جڑے بندے آدھن علی ساڑھے دیئے اے والی ملک عرب دائے اے والی ملک عرب دائے ایندہ شجرہ پاک نصب دائے ایندہ شجرہ پاک نصب دائے آئے آئے